علامہ احسان اسلامک سٹی سینٹر کھڑیا خاص۔ ہمارے ہاں تمام علماء اکرام کی تقریریں، حمد و نعت، تلاوتیں حاصل کریں۔ آپ اپنے موبائل USB اور میموری کارڈ میں بھی کروا سکتے ہیں۔ تمام دینی پروگرام کی ریکارڈنگ فل HD رزلٹ کے ساتھ کروائیں۔ پروپرائٹر رحمت اللہ شاکر، محمد انس یزدانی، محمد انیس یزدانی، موبائل 0303-419-2521۔ ایڈریس نزد جوید اسپتال بالمقابل چلڈرن پارک کھڑیا خاص، ضلع قصور۔ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ رب زدني علما ثم رب زدني فهما۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله
Bismillahirrahmanirrahim. وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین۔ جس دور پہ دنیا تھی نازاں، جس دور پہ دنیا تھی نازاں، اب ہم وہ زمانہ بھول گئے۔ اوروں کو جگانا یاد رہا، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ اور آپس میں تو لڑنا یاد رہا، آپس میں تو لڑنا یاد رہا، دشمن کو مٹانا بھول گئے۔ اور منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ اور دل ایسا لگایا اے جینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ جل جلالہ دی ببرکت و اعلی و بالا ذات اقدس سے واسطے۔ او اللہ او کلہ بگڑیاں بنانے والا، حاجت روا مشکل کشا، داتا گنج بخش فیض عالم دستگیر۔ اور اس تو بعد لا تعداد ان گنت درود و سلام امام الانبیاء، امام الاتقیاء، امامنا فی الدنیا، امامنا فی الآخرہ، امامنا فی الجنہ، جگاں دے پیر رب دے حبیب شیمہ دے ویر، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات اقدس دے واسطے۔ بھائیو، دوستو اور نہایت ہی واجب الاحترام میری گناہ گار دی آواز نو سماعت کرنے والی ایمانی جسمانی روحانی ماں اور بہنوں، رب العالمین دے پاک مقدس اور مقام نو تسا حضرات دے گوش گزار فرمایا۔ خالق کائنات نے اس پاک مقدس مقام تے جس بات دا تذکرہ فرمایا ہے، جس بات دا اعلان فرمایا ہے، حضرت انسان دے واسطے جس بات دا حکم دیتا ہے، اے گناہ گار چند منٹاں واسطے تہاڈے سامنے گفتگو فرمائے گا۔ دعا کرو اللہ تعالیٰ مینوں صحیح معنیاں دے نال حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سانو سبنا نو سن سنا کے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ میرے پیارے شیخ مولانا قاری اعظم صاحب مینوں حمد و نعت دے واسطے دعوت دیتی، لیکن اتوں وڈا آرڈر آیا ہے کہ جتنی دیر تک اسی نہیں آ سکتے پروگرام نو چلانا ہے، تے الحمدللہ اللہ پاک نے ایک دین دا ملکہ عطا کیتے، دین دا ادنا جہا نوکر بنایا، خادم بنایا ہے۔ اللہ دی توفیق خاص دے نال ہر جگہ جا کے حمد و نعت دی صورت دے اندر سبق سنائی دے اور مستقل جمعہ بھی پڑھائی دے۔ میں کیا کیوں نہ ہوئے کہ اپنے ٹوٹے پھٹے الفاظ تساں احباب دی سماعت دی پیش کیتے جان۔ دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح قرآن و حدیث کے مطابق حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ تو انشاءاللہ چند ہی منٹوں تک شیر پاکستان ولی کامل استاد محترم، استاد الخطبہ، استاد الواعظین حضرت مولانا منظور صاحب حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی انشاءاللہ تواڈے سامنے جلوہ فروز ہون گے، اور ایک بڑی عظیم شخصیت
جڑے الحمدللہ 8:30 بجے لاہور ایئرپورٹ تے لینڈ ہوئے نے، انشاءاللہ کراچی تو آنے والی شخصیت حضرت علامہ مولانا عارف رشید مسعود صاحب حافظہ اللہ انشاءاللہ تہاڈے سامنے وہ بھی تشریف لے کے آن گے، اپنے اپنے وقت دے اندر اپنے اپنے انداز دے نال تہاڈے سامنے خطابات فرمان گے۔ انشاءاللہ چند منٹاں واسطے ذرا توجہ میری طرف رکھیو، انشاءاللہ تہاڈا ایمان بھی تازہ ہوئے گا، یقین بھی تازہ ہوئے گا اور ذوق بھی تازہ ہوئے گا۔ رب العالمین نے اپنے پاک مقدس مقام اطہر تے سانو ایک بہت بڑا سبق دیتا ہے کہ ہے حضرت انسان تو بڑے بڑے منصوبے بنانا ہے، بڑیاں بڑیاں چالیں چلنا ہے، بڑیاں تدبیراں چلنا ہے۔ اگر تو نوجوان ہے، بچپن دے اندر ہے، جوانی دی خواہش رکھنا ہے، اگر جوانی دی دہلیز تے پہنچ گئے، بڑھاپے دے اندر تو پہنچنا ہی پہنچنا ہے، جس وقت تیری شادی ہو جائے، بچے پیدا ہون، بڑی بڑی تدبیر کرنا ہے، بڑے بڑے منصوبے بنانا ہے، میری اولاد پرورش پائے گی، نوجوان ہوئے گی، اے دے واسطے میں کی کچھ محنت کرنی ہے، دن رات تو ایک کر دینا ہے، اپنی زندگی دے بڑے بڑے منصوبے بنانا ہے۔ لیکن صدقے جاواں قربان جاواں، خالق کائنات نے سانو ایک بہت بڑا سبق دیتا ہے، اے حضرت انسان چالاں تو ہی بڑیاں چالنا ہے، تدبیراں تو ہی بڑیاں بنانا ہے، منصوبے تو ہی بڑے بنانا ہے، لیکن میں الرحمن علی العرش استویٰ، میں اپنیاں تدبیراں چالنا، میں اپنیاں تدبیراں بنانا، میں اپنے منصوبے بنانا۔ رب العالمین نے پاک مقدس مقام اطہر تے اعلان فرمایا، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا ہے، میرے پاک پیغمبر دے سینے مبارک تے نازل ہونے والا قرآن ہے۔ توجہ فرماندے جانا، خالق کائنات نے اعلان فرمایا ہے، وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللہ۔ اے حضرت انسان تو اپنی تدبیرانو سائڈ تے لگا دے، اللہ دے منصوبے بیٹھ رو کر، اللہ دے منصوبیانو سمجھیا کر۔ اللہ تعالیٰ فرماندے نے اسی جو چاہنے آ، جویں چاہنے آ، جس وقت چاہنے آ او کر گزرنے آ۔ نہ سونیا ویرا کدے اپنے آپ تے مان نہ کریا کر، اے کدے اپنی اولاد تے مان نہ کریا کر، کدے اپنے رشتہ داراں تے تکبر تے غرور نہ کیتا کر، کدے اپنی مال و دولت تے مان نہ کریا کر۔ خالق کائنات دا قرآن پاک پیغمبر دے سینے مبارک تے نازل ہونے والا، رب العالمین فرما رہے نے، اے حضرت انسان اسی چاہیے تے اوکنان تو لے کے کنویں تک اور کنویں دے اندروں نکال کے تخت مصر تے بادشاہی عطا فرما دئیے۔ اگر اسی چاہیے تے بڑے بڑے فرعونیاں نو زمین دے اندر تنز کے رکھ دئیے۔ اے حضرت انسان کدے اپنے اندر غرور نہ لے کے آیا کر، اگر تیرے تے چنگے دن آئے نے تے مندیاں دا انتظار کیتا کر، اگر خوشحالیاں آئیاں نے تے بربادی دا انتظار کیتا کر، اگر بربادی آ گئی ہے مندے دن آ گئے نے تے رب العالمین دا قرآن اعلان فرما دے، لا تقنطوا من رحمت اللہ۔ اے حضرت انسان میری رحمت نہیں وسیع ہے، میری رحمت بہت بڑی وسیع ہے، میری رحمت تو نا امید نہیں ہونا، میرے در تے آ کے گڑ گڑانا تیرا کم ہے، ترلے تے منتاں پا لینا تیرا کم ہے، تیری زندگی نو خوشحالیاں دے اندر بدل دینا عرشاں والے رحمان دا کم ہے۔ رب العالمین نے حضرت توجہ فرمانا، ایتے مال کے کائنات دا قرآن ہے نا، ادھر نبی پاک دا فرمان سن دے جانا، اے اپنے وقت دا ایک سردار ہے، اپنے وقت دا چودھری ہے، نبی پاک علیہ السلام دا دیوانہ بننے واسطے تیار ہے، ادھر اپنے وقت دے سردار نو ذرا اپنی غرور تے تکبر تے بڑا بہت زیادہ مان ہے۔ اے جناب دوست قبیلے تو چلے آئے، بیت اللہ دے اندر حج دے واسطے آ رہے، عمرہ کرن دے واسطے آ رہے، اور جس وقت اے مکے دی حدود دے اندر داخل ہویا، مکے دے بڑے بڑے چودھری، بڑے بڑے وڈیرے اور جناب بڑے بڑے لیڈر کٹھے ہوئے، اور انہاں نے نا راستے تی روک لیا، فرمایا اے طفیل سنیا تو مکے دے اندر آیا ہے، لیکن ایک گل سن لے کان کھول کے، اس مکے دے اندر ایک حسین و جمیل انسان
ایک بڑا خوبصورت انسان سونے مکھڑے والا پیارے پیارے ہتھاں والا اور پیاریاں پیاریاں زلفاں والا انسان ہے جیڑا او دا دیدار کر لیندے او دی آواز سن لیندے او دا دیوانہ ہو کے رہ جاندے ذرا سنبھل کے او دا دیوانہ نہ ہو جاویں کتے اپنے دین تو نہ پھر جائیں ذرا توجہ فرمایا جے رب العالمین دی قدرت دا نظارہ کروانا چاہنا تیرے اور میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دیوانہ تے مستانہ بننے والا میرے پاک پیغمبر دا جان نثار بننے والا اے دوست قبیلے تو چل کے آنے والا تو فیل نامی آدمی انہیں جس وقت مکے دیاں کافران دیاں آوازاں سنیاں جس وقت انہا دماغ بھر گیا ہے انہا چودریاں دیاں گلاں سن سن کے اپنی کناں دے اندر روئی رکھ لئیے اور جناب اس طرح بیت اللہ دے چکر لگانے شروع کر دیتے ہیں حضرات توجہ میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح سونے تے نورانی مکڑے والے اس طرح بیت اللہ دی حدود دے قریب آئے نے اپنی نماز شروع کر دیتی ہے اور طفیل دوسی اس طرح بیت اللہ دے چکر لگا رہے ہیں اور بیت اللہ دی سائی کر دے ہویا میرے پاک پیغمبر دے کولو گزر دے سونے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح سونے سونے لبا دے اندروں اے پیاری جی مٹڑی جی زبان دے اندر رب العالمین دے قرآن دیاں تلاوتاں فرمائی جا رہے نے اور اے وقت دا چودھری اے وقت دا وڈیرا ہے اپنے آپ نو بہت بڑا لیڈر سمجھنے والا جس وقت کنہ دے اندر قرآن دے رس جیسی آواز گئی ہے ایک کہندہ ہے تو فیل تو تے خود ڈیرے داریں تو تے خود بہت بڑا چودھری ہیں فیصلے کرنے والا ہے اے آواز کوئی عام نہیں ہو سکتی اے کلام کسے عام انسان دا نہیں ہو سکتا حضرات توجہ رب العالمین دے قدرت دا نظارہ صحیح حدیث مبارکہ میرے پاک پیغمبر دا دیوانہ بننے والا جس وقت آواز سنیے قرآن مٹھڑا مٹھڑا سونا قرآن حضرات کیسا قرآن جن دے بارے میں کیا کرنا وہاں اے قرآن نورانی شیشہ تے حق دارا دکھلاوے تے جیڑا اندے تے عمل کماوے تے ہو سدھا جنت جاوے اے قرآن سنے آئے تے کنہ دے اندروں روئی نکال دیتی ہے اور کہہ رہے ہو تو فہل اے قرآن کوئی عام کلام نہیں ہے اے کسے عام انسان دی بات نہیں ہے انہوں کہن لگا کہ سنتے صحیح نہ ادھرو قرآن نے دل تے اثر کی تے میرے سونے مصطفیٰ دی نماز مکمل ہو گئی حضرات صدقے جاواں قربان جاواں اے دل دی دنیا بدل رہی ہے چلے اپنے جناب دوست قبیلے تو اپنے آپ نو چودھری کہنے والا رب العالمین دی قدرت دا نظارہ میرے پاک پیغمبر علیہ السلام نے نماز مکمل کیتی اپنے گھر دے اندر تشریف لے گئے حضرات صدقے جاواں قربان جاواں اے نبی پاک دا دیوانہ تے مستانہ جانثار بننے والا اے بھی پیچھے پیچھے چلدا ہویا دروازے تے پہنچے دروازہ کھٹکھٹایا جی کون میں طفیل نامی بندہ وہاں جی کیویں آئے ہو بسم اللہ میرے پاک پیغمبر دا جہان نثار بننے والا میرے پاک پیغمبر دا وفادار بننے والا میرے پاک پیغمبر نو فرماندا ہے سونے ہو اے عام کلام نہیں وے اے جڑا قرآن اوتھے پڑھ دے سو ذرا ایتھے پڑھ کے سنا دے حضرات صدقے جاواں قربان جاواں ساڈے جیسا کو آج دے دور دا مولوی ہوندا کہندا جناب فلاں جگہ تے جاؤ اشتہار چھپواؤ فلاں جگہ تے جاؤ اعلانات کرواؤ پھر میں آواں گا بڑا مجمع ہوئے گا جناب ٹھاٹھا ماردہ ہویا سمندر ہوئے گا پھر میں جناب واز کراں گا خطاب کراں گا نا سونے اسوہ حسنہ اپنا میرے سونے مصطفیٰ دال سیرت اپنا میرے سونے مصطفیٰ دی اے چار دیواری اور دہلیز میرے پاک پیغمبر دیئے تو فیل دوسی نے مطالبہ کر چھڑے آئے سونے ہو جڑا قرآن مکے دے اندر پڑھ رہے سو جڑا بیت اللہ دی حدود دے اندر پڑھ رہے سو ذرا ایتھے بھی قرآن پڑھ کے سنا دے ہو میرے پاک پیغمبر نے قرآن پڑھنا شروع کر چھڑے ہیں اے وقت دا چودھری سردار وڈیرا اپنے آپ نو بہت بڑا لیڈر سمجھنے والا نبی پاک دا قرآن سنی جا رہے نازار و کتار روئی جا رہے میرے مصطفیٰ نے قرآن مکمل فرمایا نالی کہندہ ہے آقا ہن کلمہ پڑھو اپنا مرید بنا لو
حضرات صدقے جاواں رب العالمین دا قرآن بولیا پاک پیغمبر علیہ السلام دے سینے مبارک تے نازل ہونے والا قرآن عرشاں دے رحمان نے نازل قرآن فرمائے وما تشاءون الا ان یشاء اللہ او خالق کائنات جویں چاہندا ہے اوویں کردا ہے اے وقت دا چودھری منافق کافر بے ایمان سی جس وقت میرے پاک پیغمبر دے قریب آئے نبی پاک دا دیوانہ تے مستانہ بن کے رہ گئے حضرات صدقے جاواں قربان جاواں آج ذرا توجہ فرماندے جانا صحیح البخاری دی حدیث سنانا چاہنا اے وقت دا امام اپنے آپ نو امام کہلانے والا اپنے آپ نو اللہ والا کہلانے والا ایک گھر دے اندر عبادت کر رہے مزہ نہیں آ رہا سونیا تم ہی توجہ فرما اج ساڈیاں عبادتاں کیسیاں نے ساڈے روزے نمازاں کیسیاں نے اج اللہ پاک دے گھر ویران نے بازار آباد نے نانا سونیا ویران ساڈے تے عذاب کیوں نہ آون اے کرونا جیسیاں جناب بیماریاں کیوں نہ آون جناب سیلاب جیسیاں بیماریاں کیوں نہ آون اے جناب اللہ دے عذاب بارشاں جیسے کیوں نہ آون نانا سونیا ویران اج اسی نام دے مسلمان رہ گئے ہاں کام دے مسلمان کوئی نہیں اسی نام دے محمدی کہلانے والے کام ساڈا محمدی کوئی نہیں نانا سونیا قدم قدم تے اللہ پاک دی نافرمانیاں کرنے اللہ دیاں حدوداں کراس کرنے حضرات توجہ فرمایا جے صحیح البخاری دا واقعہ ہے انہوں کر دے اندر عبادت کرن دا مزہ نہیں آ رہا اللہ دی عبادت کرن دے واسطے اپنے گھر نو چھوڑ دے رہا ہے جناب اپنے گھر نو ترک کر کے ایسر جنگل بیابان دے اندر جا کے کلی لگا لئیے چومپڑی لگا رہی ہے تے اللہ اللہ کرنا شروع کر دیتی ہے حضرات صدقے جاواں قربان جاواں مال کے کائنات دیاں تقسیمات تو واری واری جاواں حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے وقت دا ولی نام جریج جناب جس وقت اس طرح جنگل بیابان دے اندر چومپڑی لگائی ہے اللہ دیاں عبادتاں شروع کر دیتیاں نے حضرات توجہ فرمایا جے لمحہ فکریہ سنانا چاہنا وان اے وقت دا امام عبادت کر رہا ہے جس وقت چند دن گزرن تو بعد اس طرح ماں دے کلیجے دے اندر چھک پئی ہے ماں دا دل تڑپیا ہے میں اپنے لال دا دیدار تے کر کے آواں میرا جان سہار میرے لخت جگر دا حال کی ہوئے گا اس دروں ماں آئی ہے ویکھیا ہے ماں دا لال عبادت دے اندر مصروف ہے اللہ دی عبادت کر رہا ہے اللہ دیاں عبادتاں دے اندر نماز پڑھ رہا ہے ماں نے آواز دیتی او میرے لال او میرے جگر دے ٹکڑے جریج میری گل تے سننا میرے پاک پیغمبر نے فرمایا اے جریج اللہ دی نماز پڑھ رہا ہے اللہ دی عبادت دے اندر مصروف ہے ماں دی آواز نو لبیک نہیں فرمایا ماں دی آواز نو جناب کنہ دے اندروں گزار چھڑے ہے حضرات صدقے جاواں اس خالق کائنات دیاں تقسیماتوں ماں دا دل دکھیا ہے واپس پلٹ گئی سونیا اے تیرے جڑے ماپے نے نہ بڑھڑے انہاں دا کرے تو بچپن دے اندر جس وقت تو چھوٹا جنہ سے انہاں دی آغوش دے اندر پرورش پائیے کدے انہاں دی خدمت نو سامنے رکھیا کر تینو کدے بھی تیرے اندر غرور تے تکبر نہ آئے کہ تیرے ماں پیاں نے کس طرح تینو سنبھال لے کس طرح پالے آئے حضرات میں تے ہمیشہ کیا کرنا ساڑی جماعت دے بہت بڑے عظیم مبلغ دعا فرماؤ اللہ تعالیٰ میرے پیارے شیخ مولانا اقبال قصوری صاحب رحمت اللہ علیہ دی قبر نو نور دن المنور فرمائے وہ اپنے جملیاں دے اندر بڑیاں بڑیاں گلاں سمجھا جان دے وہ ہمیشہ کیا کر دے کہ بندے آج لوڑ تینو سوخ چین دی کریا کر خدمت والدین دی بندے آج لوڑ تینو سوخ چین دی کریا کر خدمت والدین دی ماپے جے ناراض نے منال دوستا جپیاں تو پیار نال پال دوستا ماپے جے ناراض نے منال دوستا جپیاں تو پیار نال پال دوستا جنتاں
च कोठियां बना लै दोस्ता, तां उत्थे दोस्ता हमेशा रहन दी। बंदे अज लोड़ तेनू सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। कर वालिदैन दे आराम दा ख्याल, जिन्ना तेनू पाले मुशक्कतां दे नाल। कर वालिदैन दे आराम दा ख्याल, जिन्ना तेनू पाले मुशक्कतां दे नाल। कीती ए संभाल नाल रखया ख्याल, जाच जिन्ना दसी तेनू रहन सहन दी। बंदे अज लोड़ तेनू सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। बंदे अज लोड़ तेनू सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। हज़रात तवज्जो फरमाना, ओए मां तेरी तेरे लिए तकलीफां सहंदी रही, सारी रात जाग के वलावें लेंदी रही। मां तेरी तेरे लिए तकलीफां सहंदी रही, सारी रात जाग के वलावें लेंदी रही। तेनू पावे सुके आप गिले सौंदी रही, लोड़ तेनू तेरे हुण सहारे लैण दी। लोड़ ओनू तेरे हुण सहारे लैण दी। बंदे अज लोड़ तेनू सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। हज़रात तवज्जो फरमांदे जाना, जिहड़ी मैं बात करना चाहना वा, ए वक्त दा इमाम है, अपने आप नू वली कहने वाला। ए मां दा दिल दुखिया है, वापस पलट गई है। दूसरा दिन फिर होया है, अपने लाल दे वास्ते तड़पदी हुई दोबारा आ गई है। आके आवाज दी, ओ मेरे लाल, मेरे जिगर दे टुकड़े, ओ मेरे जुरैज मेरी बात सुनना। ए जुरैज वली वक्त दा इमाम है, ए अल्लाह दी नमाज पढ़ रहा है, अल्लाह दी इबादत दे अंदर मसरूफ है। रासद के जावा माल के कहना दियां तकसीमा तो मां दा फिर दिल दुखिया है, वापस पलट गईयां ने, अपने घर दे अंदर तशरीफ लै गईयां। तीसरा दिन फिर होया है, मां दे दिल दे अंदर फिर उबाले आए। हाय मेरा लाल कैसा होएगा, मेरे दिल दा टुकड़ा कैसा होएगा, मेरा जिगर लाल मेरा कैसा लखते जिगर होएगा। मां तीसरे दिन दोबारा आई है, मां ने फिर आवाज दी, ओ मेरे जुरैज मेरी बात सुनना। ए वक्त दा इमाम है, अल्लाह दी इबादत दे अंदर मसरूफ है। इन्हें मां दी आवाज ते लब्बैक नहीं बोलिया। ना ना सोने वीरा, अगर वालिदैन कुछ कह भी देवन, अगर वालिदैन डांट भी देवन, ते उन्होंने बुरा भला ना किया कर। अपनी बात नहीं करांगा, अपने किसी शेख दी बात नहीं करांगा। रब्बुल आलमीन दा कुरानी पाक पैगंबर दा फरमानी, खालिक़े कायनात ने अर्शे बरी तो कुरान नाज़िल फरमाया, फरमाया वा क़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। रब्बुल आलमीन ने कुरान नाज़िल फरमाया, ओ हजरत इंसान तेरे ते मेरे वास्ते एक पैगाम है जेड़ा मैं गुनाहगार देना चाहना वा। रब्बुल आलमीन दा कुरान कहंदे मापियां दे वास्ते एक फैसला कर दिता है, मापियां नूं उफ तक भी नहीं कहण। इनू रहन दे, उत्थे छड़ दो जिथे पहले आया सी, छड़ दो, मैं चला मापियां नूं उफ तक भी नहीं कहना। अगर मापियां दे अंदर कोई गलती भी, थोड़ा कम, मापियां दे अंदर कोई गलती भी नजर आ जाए ते मापियां नूं सही तक नहीं कहना। ओ सोहणिया अपना अपनी जनाब होंटां नूं बंद कर लेना है, मापियां दे सामने अपनी नजरां झुका देनियां है। मापियां नूं डांटना नहीं, झिड़कना नहीं, बल्कि कुरान ने फैसला फरमा छड़िया है, उफ़िल्लाहुमा, इन्हां दोवां दे सामने जुबान नूं बंद कर लेना है, उफ तक भी नहीं कहना। नाना सुन, इल्ला के शर्त ए वे कि मापे शिरक ना करदे होण, मापे शिरक दी तरफ लैके ना जावन, मापे अल्लाह दियां हुदूद क्रॉस करन दा हुक्म ना दे दे होण, मापियां नूं कुछ नहीं कहना। हज़रात सोने ते एक होर हदीस सुनाना चाहना, मेरे पाक पैगंबर दा दीवाना, मेरे पाक पैगंबर दा जानिसार, मेरे पाक पैगंबर दा वफादार हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु इस तरह नबी पाक दे कोल आए, जिस तरह ए मजमा लगा होया है।
حضرات کیا بہار ہوئے گی اس مجمع دی، سیکھنے والے کیسے خوش قسمت ہون گے اور سکھلانے والا دونوں جہانہ دا والی حضرات رحمت للعالمین میرے مصطفیٰ، سکھلانے والا استاد کیسا ہوئے گا، معلم کیسا ہوئے گا، طالب علم کیسے ہون گے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے دیکھیا میرے پاک پیغمبر دا جان نثار تے وفادار ابو ہریرہ پریشان نظر آ رہے، نبی پاک نے فرمایا ابو ہریرہ پریشانی دی وجہ کی بن گئی ہے، پریشانی دا عالم کی بن گئے؟ سونیا پہلے میں تواڈے کول دین دیاں گلاں سیکھن واسطے آیا کردا ساں، میری ماں مینوں برا بلا کیا کر دی سی، اج جس وقت میں دین دیاں گلاں سیکھن واسطے آیا آقا میری والدہ نے تہاڈی شان دے اندر گستاخیاں کیتیاں نے، سونے اگر میں اپنی والدہ نو کچھ کہنا تامی اللہ دے ہاں گنہگار ٹھہرنا، اگر تہاڈی شان دے اندر گستاخیاں سننا وا آقا پھر بھی میرا دل برداشت نہیں کردا۔ ابو ہریرہ دس پھر کی چاہنا ہے؟ حضرات میں اپنے تخیل دے خیالات دے انداز سے کیا کرنا، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہون گے آقا ایک پاس میم محمد والی تے ایک پاس میم ہے مادی، اے دوویں میم عظمت والیاں تے اچھی شان دوواں دی۔ حضرات ابو ہریرہ فرماندے نے آقا جی اگر اپنی والدہ نو کچھ کہنا وا تاوی گنہگار ٹھہرنا وا، اگر اپنے مرشد دی شان دے اندر گستاخیاں سننا وال تاوی ابو ہریرہ دا دل برداشت نہیں کردا۔ ہاں ابو ہریرہ دس پھر کی چاہنے؟ آقا جی میری والدہ دے واسطے دعاواں فرما دیو۔ ہاں ابو ہریرہ کی دعا کرنی ہے؟ آقا جی میرے پیرو مرشد رہبر و رہنما اب میری والدہ دے واسطے دعاواں فرما دیو، عرشاں والا رحمان میری والدہ نو ہدایت نصیب فرما دے۔ حضرات صدقے جاواں قربان جاواں رب العالمین دی قدرت دا نظارہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح سونے سونے تے گورے گورے ہتھاں نوں جنہاں دے بارے رب العالمین دا قرآن بولے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح گورے گورے ہتھاں نوں آسمان والے دی طرف بلند فرمایا اور دعاواں فرمانیاں شروع کر دیتیاں نے اللہم اہدی ابی ہریرہ، اللہ سونیا میرا جان نثار میرا وفادار میرا جناح میرا پروانہ میرا ابو ہریرہ میرے کول ویکھیا نہیں جاندا، اے عرشاں دے شاہ میں دعا کرنا وا میرے ابو ہریرہ دی والدہ نو ہدایت نصیب فرما دے۔ ادھر میرے سونے مصطفیٰ نے دعاواں کرنیاں شروع کر دیتیاں نے، ابو ہریرہ اپنے گھر دی طرف دوڑنا شروع کر دیتا ہے۔ حضرات صدقے جاواں قربان جاواں اس خالق کائنات دیاں تقسیمات تو واری واری جاواں میرے پاک پیغمبر دا جان نثار میرے پاک پیغمبر دا وفادار میرے پاک پیغمبر دا دیوانہ تے پروانہ میرے پاک پیغمبر دا یار اس طرح گھر دی طرف دوڑنا شروع کر دیتا وے اور دوڑ دیاں دل دے اندر خیال آئے اوے ابو ہریرہ اج میں ازمانا چاہنا وا کہ تیرے پاک پیغمبر دیاں دعاواں آسمان تے پہلے پہنچ دیاں نے کہ گھر دے اندر تو پہلے پہنچنے۔ حضرات صدقے جاواں قربان جاواں حضرت ابو ہریرہ اپنے گھر دے اندر پہنچے نے، اے دروازہ بند ہے، دروازہ کھڑکڑایا، اندروں برتناں دے کھڑکن دی آواز آ رہی ہے اور آواز دیتی ہو میرے لال میرے لگتے جگر ابو ہریرہ ٹھہر جا میرے پاک پیغمبر دے دیوانے دی والدہ نے دروازہ کو لے آوے اور نالی زبان حال دے نال پکار اٹھئے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا۔ کلمہ پڑھے آئے تے میرے پاک پیغمبر دی مریدہ بن جاندیاں نے۔ حضرات میں اپنے تخیل دے نال اپنے یقین دے نال اپنے ایمان دے نال کہنا چاہنا ادھروں پروردگار دا قرآن بولے وما
تشاءون الا ان یشاء اللہ، او خالق کائنات جویں چاہندا ہے، جو چاہندا ہے، جس وقت چاہندا ہے او کر گزردا ہے۔ حضرات صدقے جاواں، قربان جاواں، حضرات میں حدیث صحیح البخاری دی حدیث پیش کر رہا سن۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے وقت دا امام اپنے آپ نو ولی کہنے والا، ان دی تیسرے دن والدہ آئی ہے، انہیں اپنی والدہ نو کوئی جواب نہیں دیتا، اپنی والدہ دی جناب کسے بات تے توجہ نہیں کیتی، والدہ دا دل دکھیا ہے۔ اور سونے ماپیاں دیاں دعاواں بھی عرشاں تے بڑی جلدی پہنچ جاندیاں اور ماپیاں دیاں بد دعاواں بھی عرش بری نو ہلا کے رکھ دیندی۔ نانا سونے ویران، والدین دے کولو دعاواں لتا کر، والدین دی خدمت کیتا کر، اے تیری جنت تیرے گھر دے اندر موجود ہے، در بدر جا کے دھکے نہ کھایا کر، کدے آ کے رب العالمین دے قرآن نو بھی کھول کے خالق کائنات دا فرمان بھی سنیا کر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اے امام جریج دی والدہ تیسرے دن اپنے بیٹے نو بد دعا دے کے جا رہی ہے، اور میرے لختے جگر آئی تے بڑی تڑپ لے کے سا اپنے لال دا دیدار کرن دے واسطے، لیکن تو نافرمانی کر دیتی ہے۔ جا جریج کسے بدکارا عورت دا منہ ویکھیں، ماپیاں دے کلو دعاواں لیا کر، ماپیاں دے اندر کوئی غلطی بھی نظر آئے تے اپنی نظراں جھکا کے پھر بھی در گزر کر دیا کر۔ حضرات صحیح البخاری دا واقعہ، ماں نے بد دعا دیتی ہے جریج میرا دل دکھایا ہی، جا کسے بدکارا تے گندی عورت دا منہ ویکھیں۔ حضرات وقت گزریا، قبیلے والوں دے اندر ایک شور مچ گیا، رولا پہ گیا، ایک عورت ہے، زانیہ عورت ہے، بدکارہ عورت ہے، انہیں زنا کیتا ہے، بچہ پیدا ہوئے، عورت نے الزام اس وقت دے امام جریج تے لگا چھڑے ہیں۔ اے اللہ میری توبہ، جدو اللہ دیاں پکڑا آ جاون پھر کوئی چھڑانے والا کوئی نہیں، اگر نہیں اعتبار نہیں یقین تے آ ویکھ چائنا دے اندر جا کر کے اللہ دی پکڑ آئی ہے، کرونا وائرس آیا ہے، بڑے بڑے ڈاکٹرز جواب دے گئے نے، اوے اپنے تے دور دی گالے بیگانے بھی قریب نہیں آ رہے۔ رب العالمین نے فرمایا اگر میں غفار ہاں تے میں جبار ہاں، اگر میں رؤوف الرحیم ہاں تے ان بطش ربک لشدید بھی ہاں۔ سونیا کدے اپنے اندر غرور نہ لے کے آیا کر، تکبر نہ لے کے آیا کر، اللہ دی پکڑ بہت سخت ہے۔ اگر خوشحالیاں آ جاون اللہ دا شکر ادا کیتا کر، اگر مصیبتاں آ جاون پھر بھی اللہ دی بے صبری دا مظاہرہ نہیں کرنا بلکہ صبر کرنا ہے، صبر دا مظاہرہ کرنا ہے۔ اسی کدے اللہ دا قرآن کھول کے پڑھیے، نبی پاک دا فرمان پڑھیے، سانو پتہ لگے اسی زندگی کس طرح گزارنی۔ اسی تے جناب اپنی من مانی دے اندر 24 گھنٹے اللہ دی نافرمانی دے اندر گزار دینے ہاں، اور سونے 24 گھنٹے دے اندر صرف 1 گھنٹہ بندا ہے، اگر اللہ دی عبادت دے واسطے وقف کر دیویں تیرا کچھ نہیں جاندا۔ اوے 360 جوڑ 360 نعمتاں اور اس خالق کائنات نے عطا فرمائیاں نے، اگر ایک بھی تیرے کول چھین لئی جائے پوری دنیا کٹھی ہو کر کے، جدو تیرے وچ میں آ جائے، آکڑ غرور تکبر آ جائے، کدے اپاہج لوگ جڑے ہسپتالاں دے اندر گڑ گڑا رہے ہیں انہاں نال جا کے دیدار کیتا کر۔ میں آج ہی میرے محترم بھائی رحمت اللہ شاکر صاحب کھڑیاں خاص تو تشریف لے کے آئے، علامہ احسان اسلامک سٹی سینٹر والے، میں انہاں نوں دس رہا سا اے وقت دے بہت بڑے عظیم مبلغ مناظر اسلام جنہ دی پکی پکائی ساڈے کولو سکون دے نال بیٹھ کے سانو کھانی نصیب نہیں ہو رہی، حضرت مولانا عبداللہ شیخ پوری صاحب رحمت اللہ علیہ، اے انہاں دی قبر مبارک ہے۔ میرے بھائی رحمت اللہ شاکر صاحب نے فرمایا میرے پاؤں اگے جانا گوارا نہیں کر دے، ایتھے کھڑے ہو کے پہلے دعا کران گے۔ اوے مٹی تو بننے والے انسان تو مٹی دے اندر مٹی ہو جانا ہے، میں ہمیشہ کیا کرنا وا مٹی دا تو مٹی ہونا تے کاندی بلے بلے
اج مٹی دے اتے بندیا تے کل مٹی دے تھلے انسان مٹی تو پیدا کیتا گئے کدے اپنی تخلیق نو دیکھیا کر اللہ نے تینو ماں دی سلب دے پیو دی سلب دے اندروں اور ماں دے رحم دے اندروں لطفہ نکال کر کے گندے لطفے تو تینو پیدا کیتا ہے تیریاں اکڑاں غرور تکبر کس کام دے سورۃ الرحمن رب العالمین دا پاک قرآن بین الصلب و بین الترائب تو کس بات مان کرنے اللہ نے حسن و جمال دیتا ہے سیرت دیتی ہے اے خوبصورت شکل دیتی ہے کدے مان نہ کیتا کر میرے مصطفیٰ نے فرمایا جس وقت رب العالمین دی جلوت دے نظارے کرو نال ہی فرمایا کرو اللہم جعلنا منہم اللہ سانو بھی نا اچھے لوگاں دے وچوں بنا دے اور جس وقت کوئی برائی دیکھو اللہم لا تجعلنا من اللہ منو اس تو بچا لے نبی پاک علیہ السلام نے فرمایا ماں نے بد دعا دیتی ایک قبیلے والیاں دے اندر عورت زانیہ عورت ان دے گود دے اندر بچہ موجود ہے ایک قبیلے والیاں نے پوچھا ہے کدھر ال منہ کالا کیتا ہی اے عورت کہن لگی او فلاں اپنے آپ نو امام کہنے والا فلاں جنگل دے اندر اپنے آپ نو ولی کہنے والا عبادت کرنے والا اللہ دا بڑا پیارا بندہ اے میں او دے نال منہ کالا کیتے اے بستی والے قبیلے والے آئے آ کر کے وقت دی جناب امام دی چومپڑی توڑ دیتی گھر برباد کر دیتا انہوں ویران کر چھڑیا امام جریج کہن لگے اوہ ذرا محلے والے ہو اوہ قبیلے والے لوگوں میں دسو تے صحیح میرا گناہ کی میرا قصور کی اور کسے کہانیاں سنانا ساڑا مقصد نہیں اللہ دا قرآن ہے نبی پاک دا فرمان ہے اور ساڑا اے اعلان ہے جس وقت رب العالمین دے پاک قرآن دا اعلان آ جائے رب العالمین دا حکم آ جائے ہر کم نو ترک کر کے اللہ دے حکم نو مان لینا کر حضرات ایتھے ایک چھوٹا جا واقعہ سنانا چاہنا آج چند مہینے پہلے دی گل ہے سعودی عرب دا ایک بہت مشہور شہر ابہا نامی اتھے ایک نوجوان لڑکی ہے جناب شادی ہون لگی ہے وقت تے جناب سب کچھ میک اپ کیتا گیا بڑا سجایا گیا دلہا آ گیا رخصتی دا وقت ہویا اور اے جناب اللہ والی نو رخصت کرن لگے نے حضرات صدقے جاواں قربان جاواں جنہ سیرت نو اپنایا جنہ مصطفیٰ دی سیرت نو سینے لایا اسوہ حسنہ دے مطابق زندگی گزاری انہاں آج دی بھی اس صدی دے اندر ساڑھے تک ایک پیغام پہنچایا ہے اے اللہ والی رخصت ہون لگی ہے حضرات صدقے جاواں قربان جاواں اے رخصتی دا وقت ہویا ہے دلہا گاڑی لے کے آ گیا ہے اے رخصت کرن لگے نے رشتہ دار موجود نے بہنا بھائی موجود نے عزیز و آقا رحم والدین موجود نے اے بیٹی نو رخصت کرن لگے نے اے مورخین کہہ رہے نے اے چند مہینے دا واقعہ اے کہندے نے اس لڑکی نے اس لخت جگر نے اس با حیا با کردار اللہ والی عورت نے ایک پاؤں گڈی دے اندر رکھیا ہے ایک باہر ہے اترو عرش بری تو آواز آئی ہے عرشاں والے دا اعلان آئے اللہ اکبر او سارا تو وڈا ہے سارا نو بنانے والا اندہ اعلان آگئے حیا علی الصلاۃ حیا علی الفلاح اوے آ جاؤ نماز دی طرف آ جاؤ کامیابی دی طرف اس اللہ والی نے اپنا پاؤں پیچھے نکال لے آئے اے واپس پلٹیے رشتہ دار پریشان بہنا بھائی پریشان عزیز و اقار پریشان والدین کہندے نہیں میری پیاری بیٹی اے میری لگتے جگر میری عزت دا خیال کرین اے کہندی میرے بابا جان میں بچپن تو لے کے آج تک تھوڑی عزت دی محافظان اے میری امی جان میں بچپن تو لے کے جوانی تک تھوڑی عزت تے داغنی آن دیتال تے آج بھی تھوڑی عزت نو پمال نہیں کرانگی اس اللہ والی نے فرمایا ہے میرے عرشاں والے دا حکم آ گیا ہے پہلے نماز پڑھانگی پھر اپنے میکے جاوانگی حضرات صدقے جاواں قربان جاواں رشتہ دار بہنا بھائی کہندے نے نہیں ساڑی پیاری بہنا اجے نماز دے اندر 15-20 منٹ باقی نے اپنے سسرال جا کے نماز پڑھ لیں ایک کہن لگی ہو میرے پیارے بھائیو او میرے بھائیو تے میرے ویرو میریو بہنوں میری ماں باپ مینو اتنی مہلت اتنی زندگی دی مہلت تسی لے کے دے وہ میں اپنے سسرال جا کے نماز ادا
کرانگی اج 5 وقت امام صاحب خطیب صاحب اللہ دیاں صداواں بلند کردے نے آ جاؤ نماز دی طرف اج ساڈا حال کی ہے ساڈا عالم کی ہے ساڈے کنا تے جوں تک نہیں رنگ دی نہ سونیا تیرا دل دکھانا میرا مقصد نہیں اگر میں علم چھپاواں گا کتمانے علم کراں گا اللہ دا مجرم بنا گا میرے پروردگار نے مینوں دین دا دائی بنایا ہے میرے پروردگار نے دین دا طالب علم بنایا ہے بلغو عنی ولو آیا جڑا میرے تک پہنچے میرے تے فرض ہے اگے ٹرانسفر کر دینا اگے دوسرے تک فارورڈ کر دینا دوسرے تک پہنچا دینا حضرات صدقے جاواں قربان جاواں اس اللہ والی نے واپس پلٹ کر کے اے جڑے درہم و دینار لگا کر کے سجایا گیا ہے اے جڑا جناب پیاری دلہن بنائی گئی ہے سنت نبوی دے مطابق وضو کیتا ہے اور سارے دا سارا میک اپ اتار چڑھے اور ادھروں مصلی تے جناب بیٹھ کر کے اللہ دے سامنے سجدہ ریز ہو گئی ہے اور زبان حال دے نال کہہ رہی ہے سبحان ربی الاعلی میرا پروردگار اے تمام مخلوقات تو پاکے حضرات صدقے جاواں قربان جاواں عرشاں والے رحمان اے اپنی بندی اتنی پیاری لگی ہے اے اللہ والی اتنی پیاری لگی ہے فرمایا او اسرائیل جی رب جلیل کی آڈر کی حکم ہے جا جلدی دے نال جا اس بندی دی روح قبض کر کے میں رحمان دے کو لے کے آ جا حضرات صدقے جاواں قربان جاواں اس اللہ والی نے سجدے دے اندر لیٹ کر کے سانو پیغام دیتا ہے اوے دنیا جہان دے لوگو بے شک جتنیاں مرضی خوشیاں آ جاون جتنیاں مرضی غمیاں آ جاون اس عرشاں والے دا حکم آ جائے سب کچھ چھوڑ کے پہلے ان دے حکم تے لبیک کہنا ہے پہلے او دے حکم نو ادا کرنا ہے حضرات صدقے جاواں قربان جاواں اے امام جرحیج وقت دا ولی کہہ رہا ہے او مارنے والو میرے تے ظلم کرنے والو میرا گناہ تے دسونا میرا قصور تے دسونا اے کہن لگے بڑا حاجی نمازی بنیا پھرنا ہے بڑا اپنے آپ نو ولی کہلانے والا بڑے اپنے آپ نو عبادت دے اندر مصروف رکھنے والا اے جڑا عورت دے نال منہ کالا کیتا ہی اے جڑا عورت دے نال بدکاری کیتی ہو اے کیوں کیتی اے تیرا گناہ ہے اے جناب امام صاحب کہن لگے اوے قبیلے والے ہو اوے بستی والے ہو رک جاؤ میرے تے ظلم نہ کرو میرے تے تشدد نہ کرو اور جڑا بچہ پیدا ہویا ذرا میرے قریب لے کر کے آؤ حضرات تاریخ دے اندر بچپن دی حالت دے اندر معصومیت دی حالت دے اندر 4 بچے بولے نے جنہ دے اندروں اے بھی ایک بچہ موجود سی امام صاحب کہنے لگے اس بچے نو ذرا میرے کو لے کے آؤ اے جناب بچے نو لے آیا گیا بچے نو امام صاحب نے اس طرح پکڑیا اور اپنا ہاتھ لگا کر کے فرمایا او بچے اللہ دے حکم دے نال بول کے دس تیرا باپ کون ہے اور یہ بچہ زبان حال دے نال پکار کے بولیا ایدے تے ظلم نہ کرو میرا باپ فلاں بکریاں دا چھیڑو ہے ایک قبیلے والے پریشان بستی والے پریشان اسی تے رب دے ولی نو بڑا تشدد کیتا ظلم کیتا ہے اے ان معذرت کرن لگے نے معافی منگن لگے نے امام صاحب کہن لگے ہو وقت دے ہو قبیلے والے ہو او بستی والے ہو محلے والے ہو توڑا گناہ نہیں توڑا قصور نہیں توڑا کوئی قصور نہیں اے میری غلطی دا میرے گناہ دا میرے پاپ دا مینوں سزا مل چکی ہے میری والدہ نے میرے واسطے اعلان کیتا سی میرے لال میرا دل دکھایا ہی جا کسے بدکارا عورت دا منہ ویکھے حضرات خالق کائنات دا قرآن ہے تیرے اور میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے مبارک تے نازل ہونے والا قرآن رب العالمین نے فرمایا وَمَا تشاءون الا ان یشاء اللہ ایک کار دے اندروں عبادت کرن دے واسطے نکلے آوے لیکن ذلیل و خوار ہو کے رہ گئے اے والدین دی جناب اے ڈانٹ اور چڑک دی وجہ کر کے اللہ دی پکڑ دے اندر آ گئے حضرات اتے خالق کائنات دیاں تقسیماں نے او جویں چاہندا ہے اوویں کردا ہے حضرات صدقے جاواں قربان جاواں آخری
باتاں تے میرا سلام ہے۔ اج دے دور دے اندر سونیا اگر تیرے تے سختیاں کوئی کر دے وے، تیرے تے ظلم کوئی کر دے وے تے اللہ دے آسرے تے معاف کر لیتا کر، اللہ دے سہارے معافیاں دے دیا کر، اللہ دے واسطے معاف کر دیا کر۔ اے نہ ہوئے کہ اپنے آپ نو کہیں اگر انہیں میں اٹ ماری ہے تے میں پتھر دا جواب دیواں گا۔ حضرات اے اسوہ حسنہ نہیں، اے سیرت مصطفیٰ نہیں، ہوتا وہی ہے جو منظور الہ ہوتا ہے۔ اگر تیرے تے مندے دن آئے نے تے چنگے لیان والی ذات اوہی ہے۔ او پروردگار نے قرآن دے اندر اعلان فرمائے تلکل ایام نداولھا بین الناس۔ مال کے کائنات نے اعلان فرمائے میں دناں نو بدلدا رہنا وا۔ اے لوگاں دے درمیان اگر چنگے دن آئے نے تے مندے بھی آنے نے۔ اگر سبق حاصل کرنا چاہتا ہے آ رات آ گئی ہے تے دن دا انتظار کر لے۔ اگر دن چڑھ گیا ہے تے رات آنی ہی آنی ہے۔ اگر تو بچپن دے اندر ہے لڑک پنچ جانا ہے، پھر جوانی دے اندر جانا ہے، پھر بڑھاپے دے اندر تے پھر خاک دے اندر خاک ہو جانا ہے۔ نہ سونے ویرا اگر تیرے اندر غرور تکبر آ جائے پھر یاد رکھ جس درخت نو پھل نہیں لگ دے او آکڑ کے ٹوٹ جایا کر دے، اور جنوں پھل لگ جاندے نے او جھک جایا کر دے۔ اوے سبق حاصل کیتا کر۔ اگر تینوں اللہ پاک نے ازما لیا وے، اللہ اپنے سونیاں نو، اللہ اپنے پیاریاں نو ازماندا ہے۔ حضرات صدقے جاواں اج دے اس دور دے اندر اللہ تے توکل کرنے، توجہ میری طرف، اللہ تے توکل رکھنے والے آ تیرے نال شہر گجرانوالا دا واقعہ مشہور ہے۔ وقت دا بہت بڑا جناب اللہ والا ایک مسجد دا امام خطیب ہے، اور جناب اپنے آپ نو حکیم کہنے والا، حکمت جاننے والا، گجرانوالا دے نال ایک چھوٹا جہا گاؤں ہے، اوتھے مسجد دے اندر اللہ دے دین دی خدمت کرنے والا اے وقت دا امام ہے۔ اے دن چڑھدا ہے اس طرح گجرانوالا شہر دے اندر ایک دکان حکمت دی پائی ہوئی ہے۔ ایک گھروں جاندا ہے اور گھر دا راشن جتنا راشن بن جاندا ایک لسٹ بنا لیندا ہے، ایک پرچی بنا لیندا ہے، اور جس وقت اپنے مکتبے دے اندر پہنچ، حضرات لمحہ فکریہ ہے، توجہ میری طرف کو رکھو، انشاءاللہ توڑا ذوق تازہ ہوئے گا، توڑا ایمان تازہ ہوئے گا۔ حضرات جڑا اللہ تے توکل رکھ دے، اللہ تے بھروسہ رکھ دے، اللہ انہوں دنیا دے اندر بھی چمکاندا ہے، اللہ انشاءاللہ آخرت والے دن بھی چمکائے گا۔ حضرات باتاں بہت زیادہ نے، گلاں بہت زیادہ نے، احادیث میرے سامنے لائن لگا کے کھڑیاں نے، لیکن وقت درکار نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی احادیث نو سامنے رکھ کے زندگی گزار۔ اپنے آپ نو نام دا محمدی نہ کہلایا کر، اپنے آپ نو کام دا بھی محمدی کہلایا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے نازل ہونے والے قرآن اور نبی پاک تے فرمان تے زندگی گزارنے والا وقت دا امام، چھوٹی مسجد دا خطیب، صبح جس وقت گھر دے اندروں نکلدا اللہ والی گھر والی ایک پرچی دے اتے لکھ کے دے دیں اج فلاں سودا چاہیے، فلاں سامان چاہیے، یہ اپنے مکتبے دے اندر جاندا، جناب اپنے دوا خانے تے پہنچدا، اور ایک تاریخ دے اندر واقعہ موجود ہے، چند دن پہلے میں پڑھیا، اے اللہ والے نے نا اس طرح ٹیبل تے وہ پرچی رکھ لینی، توجہ فرمایا یہ انشاءاللہ واقعہ بڑا دلچسپ ہے، اور پرچی دے اگے سودے دے نال نا ریٹ لکھنا شروع کر دینا، اگر گھی لینا ہے اون دا اگے ریٹ لکھ دینا، مسالہ ہے جو بھی دالاں شالاں جو بھی نا او دا اگے ریٹ لکھ دینا۔ ایک دن ایسا آیا کہ گھر والی نے نا سارے سامان دی لسٹ لکھ کے تھلے لکھ دیتا کہ ساڈی بیٹی جوان ہو گئی ہے، لہٰذا جہیز دا بندوبست کرنا ہے۔ ذرا توجہ فرمانا، وما تشاؤون الا ان یشاء اللہ، میں جڑی آیت مبارکہ پڑھی ہے انشاءاللہ اس آیت مبارکہ دے اردا گرد انشاءاللہ میرا موضوع چلے گا۔ اس اللہ والے نے نا جس وقت سارا یہ لسٹ پڑھی، پرچہ پڑھیا، تھلے جس وقت یہ پڑھیا نا کہ ساڈی بیٹی جوان ہو گئی ہے، لختے جگر جوان ہو گئی ہے، جوانی دی دہلیز تے پہنچ گئی ہے، لہٰذا اندے جہیز دا بندوبست کرنا ہے، اے اللہ والا رک گیا، تھوڑا پریشان تا ہویا کیونکہ اللہ تے توکل سی،
انہیں پرندیاں تو ایک علم حاصل کیتا سی کہ پرندے اللہ دے سہارے صبح نکلتے ہیں، شام نو اپنے گھونسلے دے اندر آندے نے، اپنے گھر دے اندر آندے نے، پیٹ بھر کے آندے نے، خالی پیٹ جاندے نے، رج کے آندے نے۔ اے اللہ والا روزانہ بلا ناغا اپنی روزانہ دی روٹین دے مطابق اے جناب روزی کما کے لے آندا۔ اور واقعہ دے اندر یہ بھی الفاظ لکھے نے، جس وقت یہ دی لسٹ دے پیسے پورے ہو جاندے، بے شک وہ گھنٹے دے اندر ادھے گھنٹے دے اندر یہ جناب اپنا دعا خانہ بند کر دیندا اور گھر دے اندر چلا جاندا اور جا کے اللہ دی عبادت کردا، اللہ اللہ کردا۔ اج ساڈے واسطے تو ٹائم ہی کوئی نہیں دا۔ انہیں جس وقت پڑھیا تے اگے ایک جملہ لکھ دیتا، یہ اللہ کا کام ہے اللہ ہی جانے۔ اور سونیا بیٹی پیدا ہو جائے، اج دے دور دا واقعہ سنا رہا ہاں، کوئی کسے کہانیاں نہیں۔ اس اللہ والے دا یقین توکل اللہ تے اتنا بھروسہ ہے کہ وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ او دوواں جہاناں دا مالک ہے، پالنے والا۔ او تے کیڑیاں نو بھی پتھراں دے اندر رزق پہنچاندا ہے اور تر و تازہ پہنچاندا ہے۔ کدے اپنی سوچ نو دڑایا کر، کدے اپنے دماغ دے اندر بات لے کے آیا کر، اگر انہیں پیدا کیتا ہے واللہ خیر الرازقین، او بہتر رزق عطا کرنے والا۔ اس اللہ والے نے اگے لکھ چھڑیا، یہ اللہ کا کام ہے اللہ ہی جانے۔ کچھ مدت گزری، ایک اللہ والا آیا، آ کے سلام بلایا، جی وعلیکم السلام، حال چال پوچھیا، بیٹھ گیا۔ کہنے لگے میں 15 سال تو نا پاکستان دے اندر آیا کرنا، اور تہانوں یاد ہوئے یا نہ ہوئے 15 سال پہلے میں تہاڈے اس دعا خانے دے اگوں گزر رہا سا، میری گڈی پنکچر ہو گئی سی، جیٹھ ہار دیاں دھپاں سن، لہٰذا میں دھپ دے اندر کھڑا ہویا سا، تسی مینوں اپنے دعا خانے دے اندر بلایا اور اپنے جناب میری خدمت کیتی، ٹھنڈا پانی پیش کیتا، جو بھی تہاڈے کول حسب توفیق ہو سکیا میری خدمت کیتی۔ میں تہاڈی غربت ویکھ کے، غریبی ویکھ کے کچھ مدد کرنا چاہی۔ حضرات صدقے جاواں اس خالق کائنات دیاں تقسیماتوں اور قربان جاواں اس مالک کائنات دیاں قدرتاں تو، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی احادیث نو سامنے رکھیا کر، رب العالمین دے قرآن دا مطالعہ کیتا کر، کدے بھی تینوں کسے در بدر جا کے تکے کھان دی ضرورت نہیں پے گی۔ اور سونے دے سامنے آ کے اپنے سر نو جھکا دیتا کر، اپنے جناب سجدے دے اندر جھکا کے پیشانی نو او دے کولوں منگیا کر، او تے خود کہندا ہے مینوں خالی ہاتھ موڑ لگے شرما اوندیاں نے۔ حضرات صدقے جاواں مالک کائنات دیاں قدرتاں تو اے اللہ والا کہن لگا میں تہاڈی غربت ویکھ کے، اے غریبی ویکھ کے میں کچھ خدمت کرنا چاہی۔ میں تہانوں فرمایا 6 سال ہو گئے نے میری شادی نو، اللہ نے اولاد جیسی نعمت تو محروم رکھے ہے، تسی میں اس طرح دعائی بننی شروع کر دیتی، اور نال فرمایا استغفر اللہ پڑھیا کرو، الحمدللہ پڑھیا کرو، اللہ اکبر پڑھیا کرو، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ پڑھیا کرو، اللہ دا ذکر و ذکار کیتا کرو، اللہ کولو دعاواں کیتا کرو، اللہ تعالیٰ عطا فرما دے گا۔ حضرات اس اللہ والے دا میرے پروردگار تے اتنا یقین بھروسہ ہے، آج اسی پتہ نہیں کس کھیڑ دے اندر لگے ہوئے ہیں۔ حضرات ایک کہن لگا مینوں دعائی بن کے دیتی تسی، ایک دعائی تے میرا نام لکھ دیتا، دوسری تے میری بیگم دا نام لکھ دیتا، میں گھر دے اندر چلا گیا اور میں تانوں پیسے دین لگا، تسی فرمایا میں تے فی سبیل اللہ دیتی ہے۔ میں بڑا تعجب دے اندر اپنی اہلیہ نو جا کے سارا واقعہ سنایا، میری بیوی بڑی سمجھدار سی، میری بیوی نے فرمایا دعائی مینوں ذرا پیش کرو، میری بیوی نے فرمایا تسی بھی کھاؤ میں بھی کھانی ہاں۔ اللہ پاک نے فضل فرمایا، یکے بعد تیسرے اللہ پاک نے سانوں 3 بیٹے عطا فرمائے، اور میں 15 سال تو آ رہا ہاں، میں جدوں بھی تواڈے دعا خانے تو گزرنا تہاڈی دکان بند نظر آندی ہے، میرے دل دی حسرت سی میں تواڈے نال ملاقات کراں۔ اج میں انگلینڈ دے اندر رہنے والا، میری ساری فیملی اوتھے رہنے والی، اج میں ایتھے آیا ہاں، میریاں 2 بہناں پاکستان دے اندر نے، ایک میری بہن دے کول اولاد ہے، او بھی ایک بیٹی ہے، جس وقت پیدا ہوئی سی میں اپنی بہن نو کہہ دیتا سی کہ اس بیٹی دا سارا انتظام اہتمام میرے ذمے ہے، ایندا تو کچھ بھی نہیں کرنا۔ میں اپنی بانجی دی شادی کرنے واسطے آیا سا، میری بانجی نو بخار ہویا، میری بانجی اللہ نو پیاری ہو گئی، چند دن تو میری بیوی دی یہی خیال آ رہا ہے، مینوں بھی یہی خیال آ رہا ہے کہ تہاڈا خیال ساڈے ذہن دے اندر آ رہا ہے۔ میں جس وقت آیا سا 7-8 سال دی تہاڈی بیٹی سی،
جناب وہ بار بار یہی کہہ رہی سی کہ پیارے بابا جان جلدی کرو گھر دے اندر جانا ہے. حضرات صدقے جاواں قربان جاواں انشاءاللہ ایک دو نعتاں سنا کے انشاءاللہ اجازت چاہواں گا. خوشخبری ہے کہ ماشاءاللہ مولوی صاحب پہنچ چکے ہیں الحمدللہ ثم الحمدللہ. حضرات صدقے جاواں میرا واقعہ مکمل ہونے لگ گئے. اس اللہ والے دا میرے پروردگار تے اتنا بھروسہ اتنا توکل ہے. حضرات اے اللہ والا کہن لگا وے میں انگلینڈ تو اپنی بانجی دی شادی کرن دے واسطے آیا سان. میری باجی اللہ پاک نو پیاری ہو گئی ہے وہ فوت ہو گئی ہے. حضرات صدقے جاواں قربان جاواں میری اہلیہ نو ایک خیال آ رہا سی اور مینوں بھی ایک ہی خیال آ رہا سی کہ تہاڈی بیٹی جوان ہو گئی ہوئے گی. اے سارا جہیز دا انتظام اے سارا جہیز دا کیتا ہویا اہتمام انہاں دی بیٹی نو سونپ دیو. پر اللہ دا واسطہ جے ان انکار نہ کریا جے او سارے دا سارا سامان رکھ لو تے اپنی بیٹی دا فرض دا کر لو. اے اللہ والا حکیم اے وقت دا امام خطیب انہاں لفظاں نو سن دیا ہویا زارو کتار رونا شروع ہو گیا وے. نالی کہندے واللہ خیر الرازقین. اللہ سونیا تو تے اتنی جلدی انتظام فرما چڑیا وے. اے ہے اللہ تے توکل وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین. حضرات باتاں بہت نے گلاں بہت نے وقت درکار نہیں. انشاءاللہ ایک دو منٹاں واسطے تواڈے سامنے بھائی انس صاحب انشاءاللہ تواڈے